بڑے رہے ہو گیا تھیاں ملنے ہوندیاں نے میریاں بہناں میں ملنے ہوندیاں نے کملی والے آپ کمان جو گوی نہیں رہا سونیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیا میں بیٹیاں نو خالی کے میں بیج دے ماؤ ساری زندگی بڑھدا رہے ہوں کملی والے آن کمان جو گا نہیں رہا کملی والے آن یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی دھیاں نو دے دینا یہ دیاں پھوپیاں ملنا دیاں نہیں سونیا جدوں پینا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا ہوا کملی والے آن جے تسی آخ دے ہو آج ترباج میں دیکھو کچھ نہیں لمانگا میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے سنوں جبان دے قریبی آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو سب بابے دائیں تیری کمائی بھی بابے دی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما اس نوجوان نو خیال آیا یہ فقیر صحابی نے مسئلہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے اج میں گھر آیا تھے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں میں اپنی ماں نو کندیاں تے اٹھایا عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے پاؤں چ چھالے بن گئے کعبے دا طواف ماں نو کندیاں تے کروا رہے ہیں تے حضور 6 میل بھی کندیاں تے چکے آیا عرض کرنا ہے مسئلہ پوچھنا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحے جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیری بچپن تیری ماں نے تینوں دودھ پلایا نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا تو جڑا نار وال والے ہو دودھ کے والے ہو قرب و جواب تو آن والے ہو ماں تے باپ تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا پھر انہاں تے احسان کون کرے پھر قرآن چ رب کیوں کہدا وا بالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو دراصل قرآن چ اللہ نے ایک اصول بنا دیتا کہ حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندا ہے اللہ دے رسول تو بعد انسان تے سب تو احسان زیادہ یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے تے انسان تے احسان دا غلام ہوندا ہے اللہ فرماندا جڑے تیرے تے انہاں احسان کیتے انہاں احساناں دا بدلہ دے تے انہاں تے احسان کر کے احسان جتلائی نا کیونکہ تیرا احسان نہیں اجے تے تو ماں پیاں دے احسان دے بدلے ادا کر رہے ہیں دراصل رب ماں باپ دے جڑے احسان کیتے انہاں دے بدلے چاہندا ہے رب فرماندا احسان کری جا تے بھولی جا مت سمجھی تیرا احسان ہے اپنی ماں باپ دے احسانہ دے بدلے ادا کر اس واسطے اللہ فرماتا بالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو اور قرآن مجید دی ایک ہی آیت نہیں آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید دی متعدد آیات بینات اللہ نے اس مضمون نو بیان فرمایا پھر میں تو انہوں دساں کہ جنہاں نے ماں تے باپ دیا خدمتہ کی دیا رب نے انہوں نے کیسے عروج تے مرتبے عطا کیتے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
پروردگار نے قرآن دیا نا آیات چ فرمایا عبادت میری کری جا اپنے ماں پیو نال اس نے سلوک کری جا پروردگار نے ارشاد فرمایا انہاں نال اف بھی نہ کری انہاں نو ہائے بھی نہ آکھی انہاں نو اوے کہہ کے بھی نہ کدرے بلا دیویں عرض کیتی یا اللہ بلانا کیویں میں فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما اللہ نے ارشاد فرمایا بڑے کریم لہجے دے نال نال گل کرنی ہے عرض کیتی یا اللہ کریم لہجہ کیڑا ہے پروردگار نے ارشاد فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم جدو ماں پیا دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کَرِیمًا اللہ نے ارشاد فرمایا میں بھی رب الکریم میرا یار رسول کریم ہے قرآن کریم ہے فرمایا جی میں تے میرا یار تیرے لی کریم اپنے ماں باپ واسطے میں تو کریم بن جاؤ نوجوانوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پوری دنیا پھر کے میں جد بھی کوئی مرتبے والا بندہ ملے آؤ نہ پوچھا دا سے مقام کتھو لینی انہیں آکھا یا تے میری ماں دی دعائے کسے نے آکھا میرے باپ دی دعائے کسے نے آکھا میرے مرشد دی دعائے پتہ لگیا مقام جدو بھی ملیا دعا مدے نال ملیا جناب چودھری محمد عارف لاہوری صاحب یہ بھی جدو ٹائم لین گئے نہ پوچھے نہ کاروبار انہیاں رب نے عزتاں عطا کی دیا کتھوں یہ مقام لیا کہنے لگے آسی صاحب سوریاں میرے ماپیاں دیا دعاواں نے پتہ لگیا مقام جنوں بھی ملدا ماپیاں دیا دعا مدے نال ملدا ہے نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام الہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تیا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹے چے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹے چے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام اکھے آؤ انہیں اکھے موسیٰ علیکم السلام فرما دینے انہوں میرے نام دا کیویں پتہ لگیا کہنے لگا نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کل بیج سکتا ہے منوں تو آڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ کیوں یا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری دی لوڑے میں جتھو بھی لے آکے دے واؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بابا جدو یاد الہی تو پارے گئے آیا انہیں آسمان بلبے کیا بدل دا ٹکڑا ہوا چھوڑ دا جا رہے آؤ اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تی آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرما دینے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تی آ کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بیجو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے بہنا تے بول گیا فرما لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا دس کنیاں کو راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخا نکل گئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کی تھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کی تھا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے آؤ عرض کی تھی نبی اللہ جڑے بلے ماں دایا آخری بیلا آیا ہوں میری اماں فرمایا بے پتر آیا جاؤ درہ جاندی وری ماں دے سینے نہ لگے جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے آت جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے نہ جو
منگدی رہی ہاں میرا پتر لے آ کے دیندا رہا ہے اج میں ٹر چلی ہوں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینیاں عرض کیتی یا اللہ میں ایک کوئی دعا دے چلیاں جی میں 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندا رہی عرض کیتی نبی اللہ ماں نے دعا کیتی میری ماں دی روح پرواد کر گئی نارو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دیکھلو جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی موسیٰ کلیم کو ہے دور دے آئے تے اتنی او ولی تے میں نبی منو نبی نو دے کل بھیجے تے انہوں انہی شانہ دیتیاں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلایا فرمایا کدے بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ہوتی ای بھی من لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا ہوا ایدہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ماں دی دعا نال بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابو اج بھی کھلا ہے ایدہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکتا ہے دعا کریا کرو ماں نہ جائے اج ماما روندیاں تے باپ کو لاندے میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہندی ہے اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ دے ماں تے باپ دی قدر وکھنی ہوے تے اپنے پنڈ عید والے دن وکھیو جدو سارا پنڈ نمے کپڑے پا کے عید منادا ہوے گا پر جنہ دیا ماما تے باپ ٹر گئے نا انہاں عید پڑھ کے گھر نہیں جانا انہاں عید دی نماز پڑھ کے قبرستان جانا سارا زمانہ عید منادا ہوندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندے کوئی باپ دی قبر تے روندا ہوندے جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں کول پوچھو ماں کی ہوندی ہے انہاں کول پوچھو باپ کی ہوندا ہے پھر عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں جدو ماں پہ ٹر جاؤں لوگاں نو قبرستان چو ڈر لگ دے پر جدو ماں قبرستان ٹر جائے نا پھر قبرستانہ چو ڈر بھی نہیں لگ دی میری ملت دے نوجوانوں ایک دن نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ عشاء دی نماز پڑھا کے جدو رخ انور صحابہ والا کیتا تے حضور دیاں اکھیاں چے انج اتھرو جی میں تسبیح کتو جاوے تے تسبیح دے دانے گردن صحابہ نے عرض کیتی سونیا اساں تے توہاڈے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا تیرے اتھرو مائیا کون ویکھے اکھیا کملی والے کیوں روندے ہو یا رسول اللہ کسے دکھ دیتا ہے تے سانو دسو اسی اپنے پتر تواڈیاں زلفاں دے کڈلاں تو گار دیں گے کیوں روندے ہو سید عالم نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں کسے کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی پھر روندے کیوں ہو فرمایا میں میری ماں دی یاد بھی آگئی ماں یاد آ رہی فرمایا صحابہ جو میرا دل کر دے کاش میرے حجرے جو میری ماں آمنہ بیٹھی ہو گئی میں عشاء دی نماز پڑھتا ہوں اچانک میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا
فرمایا میں محمد دا دل کرتا میری امی دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں اج ماما روندیاں تے باپ کرلا دے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں اج دے پتر جو گھوری پا کے باپ والے ویکھدے نے کہ اگلی رات باپ بیچارہ پوچھے ہی نہ کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے پر جس نبی دا تو کلمہ پڑے ہے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آواں میری ملت دے نوجوانوں ساڑھے سیالکوٹ دے اندر نا ایک تاریخ ہے بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ فرما دے سن جدو میں جلسیاں تے تقریر کرے جانا نا تو لوگ اشتہاراں تو میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ اے نام میرا لبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی تسی سردی دے موسم تے جلسہ سنن آئیو نا رات تو 2 بجے تسی گھر پہنچو گے نا تے ویکھیو ماں جاگ دی ہوئے گی ماما جاگ دی ہوندی تے ماما نو کو پتران دے بیل دیون دی لوڑ نہیں دروازہ کھڑکان دی لوڑ نہیں پتر آؤں تے ماں دی گل دھڑکنا ہی تیز ہو جاتی ہے ماں دا اپنے پتر نہ خونی رشتہ ہے تے روحانی رشتہ ایسا ہوندے آپ فرما دے ماں جاگ دی ہوندی پتر سوتے ہوندے میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوس با آگے تو سی نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر جڑی گھر چ ماں نا او ان پڑھ بھی ہے او پینڈو بھی ہے او سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پیار نہ کہہ دیئے جوسبا بھی آگے ہیں فرما دے سن ادھی رات میں لکھ رکھے لے پیار نہ جوسبا کہہ دیئے کہ لے جائے ٹھنڈ پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہونگے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے بیاں بلان دیئے نا ماں ٹوٹ گئی تو رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی کوئی تو اونج پیار کرے جی میں میرے ابو کر دے پر اینا ورگا کوئی ہووے تے اینا ورگا پیار کرے اینا ورگا کوئی ہووے تے اینا ورگا بلاوے ٹور جامان تے پھر حسر تا ہی رہ جا دیا نے میرے کل چاند دیر پہلے کو بڑے وڈیرے جب بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھے ماں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں دی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دیتیاں رب دے بڑے فضل ہو گئے میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہوگی کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بیک کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا کدے اندر جامان تے میری ماں بیٹھی ہوئے پر کتھوں لے کے آماں ماں جڑی آج میں گھر جامان تے ماں میرا انتظار کر دی ہوئے میری ماں اندر بیٹھی ہوئے ماما ٹر جانتے حسرتا رہ جاندیا کاش میری ماں ہوئے کاش میرے ابو ہوئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے آئے ویر مرنے بیڑا بیلا اے باؤف مرے تے محمد برساؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باؤف مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے
सारा दिन कमली वाले काबे बलवे के रोंदे रहे नाले अर्दा करदे रहे रब्बा दुख मामा नू सुनाई देने दुख प्यावा नू सुनाई देने अर्ज की आला मेरी माँ भी कोई नहीं मेरा बाप भी कोई नहीं इन्नमा अश्कू बसी व हुज़्नी इलल्लाह अर्ज की काबे वाले मैं तेनों दुखड़े सुनाने आया हूँ सारा दिन कमली वाले काबे बलवे के रोंदे रहे इधर शाम दा वेला चाचा मीर हमजा शिकार करके घरे आए नौकरानी खाना रख दी रोन लगे पई फरमाते ने रोनी क्यों है कहने लगी काबे कोल गुजरी सा मुहम्मद कलियां बैठ के फिर रोंदा सी चाचे ने पूछा क्यों रोंदा है कहने लगी सुने अबू जाल ने मारे आए चाचे दा खून खौलिया जाके अबू जाल दे सिरे च कमाओ न मारी ओदा सिर फाड़ के काबे दे अंदर आ गए कमली वाले नो फड़ के सीने न ला लिया कहने लगे सुने चुप कर जाओ मैं तेरा बदला ले आया हूँ रबी लिखदा मेरे नबी ने रो के चाचे दे बाजू छुड़ा दीते फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं अज मेरा कोई बाबा नहीं अज कदे मां जिंदा दी इंज नुकरा च खलियां बैठे ना रोंदा अज कदे बाप जिंदा दा लोग यतीम समझ के न मार दे पर अज मां भी कोई नहीं अज मेरा बाप भी कोई नहीं बाप मरे ते मुहम्मद बख्शाओ ए मुक जांदा जे मैं लाऊं ए बागां दे विच हरियले तोता फिर दा डाली डाली जिन्ना बगाउंदे आए मर जान माली फिर रबे ओना दा वाली भाई जिन्ना बगाउंदे मर जान माली फिर रबे ओना दा वाली وہ جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس ویڑے دے باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹوٹ جاون تے باغ اجڑ جاندے میری ملت دے نوجوانوں بچہ اپنے باپ دی انگلی پھکڑ کے نا تے بازار چو گزر جائے تے بچے نو یہ لگدا جی میں سارے بازار دے کھلونا ہی میرے کیونکہ میرا ابو میرے نال ہے بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلی گلے کردا میں اپنے ابو نو دساں گا کیونکہ بچے نو اپنے باپ تے مان ہوندہ ہے مان ہوندہ کہ میرے باپ نے میں نو ڈگن بھی نہیں دینا تے یتیم نو کوئی جھڑک مارے تے یتیم چپ کر جاندہ کیوں او کنو دسے ہو دا تے باپ ہی ٹوڑ گئے زمانے دیا ساریاں چھڑکاں یتیم کھا کے بھی چپ کر جاندے تھے نبی کریم علیہ السلام نے مانو عظمتہ دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرماتا جنت ماما دے قدمہ تھلے بھی پر جدو بابے دی باری آئی نا تو سکتے غور کیتا ہے ناروال والے ہو کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا کسی ناروال دی اچھی سوسائٹی لاہور دی اچھی سوسائٹی یا سیالکوٹ دی اچھی کسی ہاؤسنگ سوسائٹی دی اندر تے پینڈ دے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کل کروڑا روپے نے کیوں یہ کل سیالکوٹ یا لاہور دی فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے تو جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کنی امیر ہے کہ جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان اکٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کر کے ویکھو کہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے وہ ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے شوہر دے قدم بھی دباوے میں نے سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دے قدمہ تھلے جنت پر سید عالم نے فرمایا باپ جنت دا درمیانی گیٹ مین گیٹ
فرمایا اس گیٹ چو گزر کے ماں دے قدمہ والی جنت جانا ہی جی یہ دروازہ ہی بند ہو گیا تے قدمہ والی جنت کے میں جانا ہی یہ ماں دے قدمہ والی جنت جانا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں اس سے بوے چو گزر کے جانا جنتیاں کو کندہ پھلان کے نہیں جانا دروازے چو گزرنا دروازہ باپ ہے سال لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آنگے اللہ سارے اندر نصیبہ چکرے سیال کوٹی یا لاہور ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھا روپیہ لگا کے حج کر کے آئیو اتھے گرمیاں پہاڑاں تے دوڑاں بھی لگا کے آئیو میں پچھلے سال حج تے گیا تے میں دیکھیا کہ اتھے حاجیاں دی اللہ شاہ گلیاں چ بکھریاں اپنی اکھاں نال ویکھیاں کچھ پیاس نہ مر گئی کچھ گرمی نال مر گئی اتنا مشکل حج لوگا کیتا پر آن لگیا سعودی عرب والے کو سرٹیفکیٹ نہیں دیتا کوئی سند نہیں دیتی کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ حاجی صاحب لکھاں روپے لگا کے آئے ہو بڑی محنت کر کے چلے ہو تہاڈا سرٹیفکیٹ ہے تہاڈی سند ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو تہاڈا حج قبول ہے حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے یہ مطلب ہے کہ کعبے حج کر کے بھی آ جائیں تیرے کو گارنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب تینوں ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب عطا کرے گا کعبے دے حج دی کوئی گارنٹی نہیں پر جب باپ دی واری آئی نا تے پائی عارف جی یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے تے باپ نو خرچہ دے وے ابو دا حال پوچھے قدم دباوے ابو دی جیب وچ خرچہ نہیں ایک گلاں باز دیا فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے اے نہ سمجھے میرا دنیا چ سب تو بڑا دشمن میرا باپ ہے نہیں ابو نو ویکھ کے نہ خوش ہوے کہ مسکرا دے وے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے آج کتنے خوش بخت بیٹے نے کہ جنہوں نے اپنے والدین دے اشالے ثواب دے واسطے اس حسی محفل دا انعقاد کیتا یہ حق تے ادا نہیں کیتے جا سکتے پر چلو کچھ نہ کچھ تے انہاں دے احساناں دے بدلے ادا کریے نا قیامت نو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں نو حضور دے لوائے الحمد نیچے رب تعالی جگہ نصیب فرما دے وے تے آج جڑے نوجوان میری ملت دے بیٹھے میرا دل کہ انہاں نو اسے بہانے میں عظمت والدین دے حوالے نہ کچھ سب کم چیزاں عرض کر جاواں گرامی قدر حضرات ایک نوجوان ایک دن نبی کریم دی بارگاہ آیا توجہ نوجوان کھڑا ہو گیا تے کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا میرے کریم نے فرمایا جی بیٹا بولو کدا مقدمہ کدی شکایت انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا رسول کریم نے دیکھا کہ میری عدالت وچ باپ دی شکایت میں تے انہاں نوں باپ دی عظمتاں سکھاون آیا سا ادب سکھان آیا سا نبی کریم نے فرمایا بیٹا بولو کی شکایت انہیں عرض کی یا رسول اللہ میں وڈا ہو گیا جوان ہو گیا میں بال بچے والا یا رسول اللہ میں جدو کمائی کر کے لے ہونا تے میرے ابو جی میری کمائی چکو جو پیسے لے لیندے نے تے میں اولاد پالا کے ماں پہ پالا حضور نے فرما کی چاہنا ہے انہیں عرض کی تھی میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مگیا کرے اور نبی کریم علیہ السلام صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی نے عرض کی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے انہاں دے باپ بڑے بڑیرے جیتے میں جانا حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ صحابی رسول کے جا کے دروازہ کھڑکایا وڈیرا یا بابا باہر آیا جدی کمر جھکیے لاٹھی ٹیک دے پسینہ پہ وگے آکے پوچھدا آن والے تو کون ہے فرمایا میں مدینے تو آیا نبی کریم نے بھیجے ہے تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلاندے نے اس گاؤں دا نا کیے جی دودھکے دودھے والی ناروال والی اے عمرے دا ٹکٹ نکلے نا محفلے تو سا ویکھیا جدھر نکل دو روندہ ہے
رات میں دو تقریرہ کی تھی تو اوتھے نا عمرے دے 2 ٹکٹ سان تے او جے دا ٹکٹ نکلیا نا پرسوں میں حاصل پور سان تے اوتھے ایک بچے دا نوجوان دا عمرے دا ٹکٹ نکلیا او دا وڈیرا جب باپ میرے سامنے کھڑا جدو کمرے چاہے تے میں اس بچے نو آکھیا بھائی تینوں مبارک ہوئے وہ کہنے لگا سی صاحب میں نہیں جانا میں اپنے ابو جی نو بھیجنا تو باپ رون لگ پیا تو کہنے لگا سی صاحب دیکھو میں نے حضور نے بلایا میں نے حضور نے بلایا سچی دسیو 15ویں صدی دے اندر 1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں حضور نے بلایا تو انہوں چاہ چڑھ دینے تو جدہ دروازہ کھڑکا کے کسی آکھیا ہوئے چل بابا تینوں مدینے کملی والے پہ بلا دینے اس بابے نو کنے کو چاہ چڑھے ہونے گئے پنجابی سیال کوٹی تے نارو والدی زبان چاکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹور پہ نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے مل دا جے انہیں میں نو بلایا جے بابا ٹوریا ٹوریا مدینے دی گلیاں چایا اساں ویکھے گلیاں سجنہ دے گلیاں محلے ولی گو سے بیٹھے نے رامان و ملے بابا آیا تے مسجد نبی دی چوکھر پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے وعلیکم السلام کہہ کے بابے نو بلایا تے بابا قریب آکے بیٹھ گیا کہنے لگا کملی والے انہوں راما تو صدقے جتھو تیرا پیغام گیا سونا میں حاضر ہاں یا رسول اللہ میں نے کیوں بلایا جے حکم ہوئے ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے اور نبی کریم نے اس نوجوان والی اشارہ کیتا حضور نے فرمایا بابا جی یہ نوجوان کھاؤں ہے وڈیرے جب اپنے پتر دے چہرے والے ویکھیا تے بڑا خوش ہو کے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد کی عدالت تے لگا دیتی تیرا مقدمہ پیش کر دیتا ہے بابے دی ہائیں نکل گئیاں تے بابا زاروں کی تار رو گیا حدیث کے پاک چاہتا جب بابے تے نبی پاک دے درمیانے مکالمہ ہو رہا ہے اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوبے گا مقدمہ بعد چو سنے ہو بابا جدو اپنے گھروں نکلے نا تو اڈی بارگاہ چون لئی انہیں رستے چاہتے آؤں دے اپنے دل چ کوئی عربی دے شیر پڑے نے اپنے پتر دے غم تے دکھڑے دے اس بابے کو وہ شیر سنا اور نبی کریم نے فرمایا بابا جی سنے اپنے پتر دے غم میں تساں کوئی شیر پڑے نے وہ تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہیں وہ شیر تے انجے میرے کناں نے بھی نہیں سنے وہ دکھڑے تے میں دل چی رکھے نے سنے انہوں دی بھی خبر ہو گئی رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا سنو نوجوانوں سبابے نے عربی دے شیرہ جو دکھڑا سنایا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نکی خبراں او پنجابی چودہ اسام جا ترجمہ عرض کرا بابے نے عرض کی تھی کملی والے جدو میں جبانے ہویا میری شادی ہوگی ہر نوجوان دی طرح میں دعاواں کردہ رہے آؤ ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کی اردہ کردہ رہے آؤ اردہ کردہ رہے کعبے والے میں نو پتر دے دے ارد کی تھی یا اللہ میں نو میرا بارس دے دے یا اللہ بڑے پیدا سایا را دے آئے دے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندہ رہے آؤ پتر مانگدہ رہے آؤ اردہ کردہ رہے یا اللہ میں نو میری دولت دا بارس دے دے یا اللہ بڑے پیدا سایا عطا کر دے میاں صاحب فرما دے نے سکھ پتران دی ڈاڈی ہون دی اے سکھ پتران دی اوہ ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ کر کرے عذرے بہانے عرض کی تھی کملی والے ادھی رات ویلے دعاواں کردہ رہے آؤ اللہ نے میں نہ پتر دے دیتا ہوں سونیا جڑے ویلے نہ پہلی باری گودی چٹا کہ میں بیکھے آؤ ایک کملی والے آئے ہوں دیا میری جان بن گیا سونیا ساری رات خوشی کے دے سرانے بے کے گزار دا رہے آؤ کملی والی اے حسدہ سی میں حسدہ ساؤں اے روندہ سی میں روندہ ساؤں انہیں کدے بیماری ہو جانا اے دے مر
مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا اپنے لباں چ لقمے نکال کے تے منہ چ ڈالدا رہا اے مکے دیاں پہاڑیاں گواہ نے اے عرب دیاں پہاڑیاں گواہ نے سارا سارا دن ان موڈیاں تے چکے سیراں کراندا رہا عرض کیتی کملی والی آؤ اے جو جو جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں عرض کیتی سونیا ویلا بھی آ گیا تیرے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی ایدے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی اج ویلا آ گیا ہے میرا پتر جوان ہو کے میرے نبی نو میریاں شکایتاں کر دائے بابا نالے روئی جا رہے ہیں میرے نبی دیاں کجی اتھرو آ گئے صحابہ بھی بابے دی داستان سن کے روئی جا رہے عرض کردہ کملی والے آؤ دسو میرا پتر کی کہندہ ہے فرمایا بابا تیرا پتر کہندہ میں جوان ہو گیا بچیاں والا ماؤ میرے بابے نو کہو میرے کلوں بابا نہیں پالے آ جاندہ میرے بابے نو کہو پیسے نام گیا کریں بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھاؤ کے پلن والو اے دے جو کمائی جو میرے حصے مگے گئے نہیں عرض کردہ کملی والی آؤ سنیا میں سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بھوبے آ جان خالی نہ بھیجیا آ جائیں کملی والی آؤ میں بڑے رائے ہو گیا تھیاں ملنے ہوندیاں نے میریاں بہنوں میں نو ملنے ہوندیاں نے کملی والے آپ کمان جو گوی نہیں رہا سونیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیا میں بیٹیاں نو خالی کیویں بیج دے ماؤ ساری زندگی ونڈدا رہا کملی والے آن کمان جو گا نہیں رہا کملی والے آن یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی ادھیاں نو دے دینا ادھیاں پھوپیاں ملنو دیاں نہیں سونیا جدو پینا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا ہوا کملی والے آن جے تسی آخ دے ہو اج تو بعد میں دیکھو لوں کچھ نہیں لمانگا میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے اس نوجوان دے قریب آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو ایسا بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا سن باپ دی ایسا کہتا کرنے والے آئی محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دینا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تو کون ہمیں باپ نو اپنی کمائیاں جو حصے دینے والا فرمایا تو تے آپ باپ دا حصہ ہے یارو جڑا سعودی عرب دے 17ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر نو بابا دہاڑی لگاندا ہے او اس واسطے لگاندا ہے کہ میرا پتر جڑا میٹرک دے پیپر پاکستان دیندا ہے وہ گرمی چ نہ پڑے وہ اسی والے ٹھنڈے کمرے چ پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگ جائے تے پتر پڑھ لکھے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے میرے لئے کیتا اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے پیچھے تے میں اپنی جوانی قربان کر چھڑی تیرے پیچھے تے میں اپنی زندگی دیاں ساریاں لذتاں ختم کر دیتیاں تو میں نو پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے سویر اٹھ کے ماں دے قدمہ دا بوسا لے اپنے ابو دے ہاتھاں دا بوسا لے زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا اے تسی انہیں بابے انہیں فقیر انہیں درویش تے ولی ویکھے زندگی چو سونے پر کدے غور کر کے بیکھا جی اے ہر محفل چ کنارہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ پاک پتر جا کے بابے فرید نو پوچھو بابا فرید ولی تے زمانے چ انہیں نے پر نارے تیرے کیوں لگ دے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھیا کر آکھیا میں نماز پڑھیے کی مل دے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دے دے ماں نو پتہ سی انہیں شکر بڑی پسند ہے مٹھا پسند ہے
اذان دی آواز آئی تھی آکھیں امی نماز پڑھیے. امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں. امی نے شکر دی پوری بنا کے نا مسلح دے نیچے رکھی. جدو سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی. امی نے فرما پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے. مسلح چکیا شکر کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے. امی نے فرما بیٹا تو وضو کر. انہیں وضو کیتا تے ماں نے مسلح تھلے شکر دی پوری رکھ دیتی. اس ماں تو صدقے نہ جائیے اور جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا رہا. جدو پکے نمازی ہوگے نا پکے نمازی پکے رمضان شریف آن والے نا تے وکھو جتیاں دی جگہ تک نمازی ہونے پر جس دن عید نماز دا ویلا ہونا نا تے عید پڑھی جانی ہے تے ظہر پڑھی جانی ہے تے ظہر ویلے اوہی 4-5 نمازی ہونا تے او جڑے جتیاں تک سن پھر او کیڑے سن. یہ دا مطلب ہے پکے نہیں سن. پکے نہیں سن. اور ساڑھے ایک بزرگ فرمان ہوندے سن حاسی صاحب ساڑھے زمانے جو مسجدہ کچھیاں ہوندیاں سن تے نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجدہ پکیاں ہو گیاں تے نمازی کچھے ہو گئے. مسجد مرسی خواہ ہے کہ نمازی نہ رہے. جب تو بابا فرید پکے نمازی ہو گئے تھے کہ دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نہ تے نماز پڑھن لگے. امی بے کے فرمائے وے فرید وے پتر مسلح بچھان لگے وے وضو تے کر لے. عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ہیں. انہا کیا کہتے فرید نے نماز نیت کر لی تھے اندر ماں نے بھی مسلح بچھا لیا. اما سجدے چرو کے کہنے لگی یا اللہ جماع دی عزت رہ جائے جماع دی لاج رکھنی اجے شکر نہ ملی یا اللہ ماں دا راد کھل جائے گا. اج شکر نہ ملی کدرے فرید دا دل نہ ٹوٹ جائے میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے. اماں نے سجدے چ رو کے عرضاں کیتیاں یا اللہ جماع دی لاج رکھنی یا اللہ میرے پتر دا دل نہ توڑی. اماں نے سجدے چ درد نہ دعا کیتی. ادھر فرید نے نماز پڑھ کے مصلی چکیا دیکھیا نیچے شکر دا دریا پہ چل جائے. آواز دے کے کہنے لگے اماں جی آنکھی ہے. اماں نے دوڑ کیا کہ ویکھیا شکر دا دریا پہ چل جائے. اماں سینے لا کے متھا چمے آؤ متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آئے اجے انہاں رکھی اجے سائیاں آپ رکھی ہے. پتہ لگیا پاویں بابا فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماری آئی ہیں. میں ایک دی گل کی تھی بڑا وقت درکار ہے. آؤ میں تانوں آخری گل تے بس او دے چ میں سارا لوبے لباب عرض کر دیواں. نبی کریم جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا عصر دی نماز دا ویلا ہویا تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے. مدینہ تو باہر آکے نبی پاک نے مشرق والچیرہ انور کیتا تے اپنے سینے دے کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے. صحابہ ویکھ دے رہے اگلے دن پھر انج ہویا اگلے دن پھر انج ہویا. تیسرے دن حضرت عمر فاروق نے پوچھا یا رسول اللہ ادھر کیے. میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چے ایک محمد دا دیوانہ وسد ہے. اتھے آکے کھلوان تے من رحمان دی خوشبو آندی. سادہ پنجابی تا ترجمہ کران تے فرمایا اتھے آکے کھلوان تے عاشقاں والو ٹھنڈیاں ہواواں دیانے. اس واسطے علامہ اقبال نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے. اے جڑا پاکستان ہے نا یہ مدینہ تو مشرق والی جانب ہے. علامہ اقبال فرماتے ہیں جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں سن نا میرا وطن ہوئی ہے. آئی پاکستان ہے جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں. کون ہے بالی کو لو پوچھیا یا رسول اللہ پتر تے اساں قربان کر چھڑے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو. عرض کیتی کون ہے سونیا کون ہے بالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن روزے جو گزر دینے اونٹ چار دیار دی سنت ادا ہو جائے. عرض کی دی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی. انہیں عرض کی دی اللہ میں شفا دے دے.
فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ جد لوگ روندے نے او حسدا ہے، جد لوگ حسدے نے او روندا ہے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ میرے آقا نے فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں دیاں خدمتاں پیا کردا ہے۔ عرض کی تھی سونے او دا نام کی ہے، فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والیا تسی کدے یمن نہیں گئے، او کدے مدینے نہیں آیا، ایک ایک نشانی گن کے کہ میں دس دے ہوں۔ فرمایا صحابہ آن والی امت نو دسنا چاہنا ہوں، اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے